اللہ اکبر اللہ میں قربان جاواں در گزر کرنا سکھ پراواں تو معاف کرنا سکھ پراواں تو چھوٹیاں چھوٹیاں غلطیاں در گزر کر دے اپنے پراواں دیاں سیدنا حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ اپنے پرا ناراض نے انہاں دے پرا دا نام حضرت محمد بن حنفیہ اللہ اکبر ماما جدا جدا نے باپ دے کیے جانے جناب سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ محمد بن حنفیہ نام ہے اللہ اکبر اللہ محمد بن حنفیہ نے سلطیاں تالیخ کے کلائیاں سلطیاں حدیثہ حضرت حسن والے کر کے کلائیاں تے حضرت حسن نے پڑیاں نے اکھاں چوہاں سڈل پہنے واپس اپنے پرادے دروازے تے ٹر گئے فرماتے نے محمد بن حنفیہ تو صلح دا پیغام میرے گھر وچ پہنچایا تے میں صلح کرن واسطے تیرے گھر آ گیا ہاں میرے نال صلح کر لے ایڈی چھتی صلح ہو گئی ساڈیاں تے لڑائیاں کئی سال جاندیاں نے کئی سال تک ساڈے جھگڑے مکن اندر نہیں آندے اللہ اکبر اللہ